نبی علیہ السلام دا ایک صحابی آیا کہنے لگا اللہ رسول میرا جڑا چھوٹا بھائی ہے نا وہ گھر چ قرآن ہی پڑھی جاندا ہے تو انہوں بلا کے کہو میرے نہ کوئی کام شام بھی کرے سویرے قرآن پڑھ لیا کرے نبی علیہ السلام فرماتے نا اور میرے آپ پروانیاں تیرا چھوٹا بھائی گھر چ قرآن پڑھتا ہے وہ دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق دے رہے ہیں کیا کرو میں اسرا تے میں یہ تے میں وہ اگر تھوڑی بیوی گھر چ قرآن پڑھ دیئے تہجد پڑھ دیئے نوافل پڑھ دیئے اللہ او دے قرآن پڑھن دی وجہ تو تھوانوں رزق دیندہ ہے پر بیوی نیک ہوئے تو پھر ہی ہے بول دے نہیں بیوی خدمت گزار ہوئے نیک ہوئے پھر ہی گل بن دیئے آئیے میں آگے چلنا ایک حدیث اور سن لو بڑی کمال دی حدیث ہے نبی دا ایک صحابی آیا قرآن پڑھیا نبی علیہ السلام کو حدیث دے چند سبق پڑھے گھوڑے دے سوار ہویا تے واپس جا رہے ہیں اگے جا کے نا گھوڑے تو ڈگا ہے وہ دا منکا ٹوٹا جان نکل گئی نبی علیہ السلام ویندے نے بھائی آپ نے فرمایا انہوں اٹھا کے اور لے آؤ بھائی یہ دین دا طالب علم سی قرآن سکھنا آیا سی آپ نے وہ دے سر نو نا اپنی گوچ رکھیا ہے گوچ تے نال ہی آقا پیچھے ہٹ گئے صحابہ نے اللہ رسول دے سر نو تو ہاں گوچ تے رکھیا ہے تے پیچھے کیوں ہٹ گئے فرمایا دین دا طالب علم ہے نا قرآن پڑھنا آیا سی حدیث پڑھنا آیا سی تے جنت دے فرشتے جنت دے وچوں لے آکے نا پھال اے دے منہ چ پا رہے نے میں پیچھے تاں ہٹیا کہ میں محمد وچ رکاوٹ نہ بن جاؤں یہ کوئی چھوٹی گل نہیں اے جڑے صفاں دے بیٹھ کے نگے نگے طالب علم پڑھ دے نے نا اللہ انہاں دے پیراں تھلے آسمان تے نوری ملائکہ اپنے پر وچھاندے نے اور ہواواں چڈن والے پرندے انہاں واسطے بخشش دی دعا کر دے نے سمندراں چ مچھیاں انہاں واسطے بخشش دی دعا کر دیاں نے کیڑیاں اپنیاں بلاں دے اندر انہاں واسطے بخشش دی دعا کر دیاں نے